وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فيا أيها الناس إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. والله غالب على أمره ولكن أكثر الناس لا يعلمون. ہر قسم دی حمد و ثنا تعریف و تحمید کلمات اللہ مالک الملک واسطے لا تعداد ان گنت درود امام الانبیاء سرتاج الرسل جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے سیدنا حضرت یوسف علیہ السلام دی سیرت پاک دے حوالے دے نال اج چوتھا جمعہ قرآن پاک نے جو انبیاء دے سابقہ امتاں دے واقعات بیان فرمائے نے سابقہ امتاں دیاں جو سانو خبراں دتیاں نے وہ صرف قصے کہانیاں نہیں بلکہ انسانیت دے بہتری واسطے انسانیت نو سجاؤن اور سوارنے دے حوالے دے نال اللہ مالک الملک نے قیامت دیاں دیواراں تک عظیم ایک نشان بنا دیتا. قرآن پاک پڑھن قوماں دے عروج و زوال دے متعلق پتہ لگے. عروج کیویں ہویا تے زوال کیویں ہویا. اگر کوئی عظمت دے منصب تے پہنچیا اس مقام اتے وہ کیویں پہنچیا. انسان نو اپنی زندگی دے اندر اپنی ترقی واسطے کامیابی واسطے منزل مقصود تے پہنچن واسطے کیویں کوشش کرنی چاہیے. اگر کسے بندے نو بندہ بہت اچھے مرتبے مقام تے ویکھدا فوری طور تے خیال کرے بھی یہ کنی مشکلات تو بعد کنیاں آزمائشاں تو بعد کنے امتحانات تو بعد اتنے پہنچیا. سیدنا حضرت یوسف علیہ السلام دا اللہ نے قرآن تذکرہ کیتا. یہ بھی بنیادی وجہ یہ ہوئی سی اپنے سونے محبوب علیہ السلام سونے نبی دی امت نو اے بات دسن واسطے تخت مصر ملدا لیکن بہت ساریاں آزمائشاں تو بعد بسا اوقات والدین دے وچھوڑے بسا اوقات بھائیاں دا جبر و استبداد بعض اوقات اپنے وطن تو دوری
بعض اوقات اپنے آپ اینا نیواں بھی گرا دینا کہ غلام بن کے بردہ بن کے منڈیاں دے اندر نیلامی ہون لگ جائے. اگر رستے دے اندر ایسی کوئی صورت بن جائے تو گھبرانا نہیں. اگر گھبرا گیا بے صبری کر گیا تو رہ گیا. اگر ثابت قدم رہا تو صبر دا مظاہرہ کیتا میرا رب پھر تخت مصر عطا کردہ. اللہ دے قرآن دے فیصلے نے احسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وہم لا یفتنون. کیا لوگ سمجھتے ہیں کہ صرف اینی گل کہن نال سانو جنت مل جائے گی کہ اسی ایمان لے آئے ہیں. وہم لا یفتنون حالانکہ انہاں دی کوئی ازمائش نہیں ہوئی, انہاں نو پرکھیا نہیں گیا, انہاں دا امتحان نہیں لیا گیا. قرآن پاک دی آیا مبارکہ دس دیئے کہ مسلمان بندے نو اپنی منزل تک پہنچن واسطے بہت سارے امتحانات وچوں گزرنا پیندا. اگر انہاں لفظاں تے میں بات شروع کر دواں تے ٹائم بہت سارا لگ جانا. میں تھوڑے اصل مدعا ول لے کے جانا. سیدنا حضرت یوسف علیہ السلام یہ بات تھوڑے سارے ساتھیاں دے علم وچ آ چکی. پہلے بھی جان دے ہو کہ خاندانی حوالے دے نال حسب و نسب دے حوالے نال اللہ نے جناب یوسف نو بڑیاں شاناں عطا فرمائیاں. جناب یوسف آپ بھی نبی نے, انہاں دا باپ بھی نبی, انہاں دا دادا بھی نبی, انہاں دا پردادا بھی نبی. دنیا دے اندر اکثر سی ویکھیا بڑے بڑے نمبردار پنڈ دیاں نمبرداریاں نے. انگریز دا قانون یہ سی کہ باپ فوت ہو جائے تو دا وڈا بیٹا نمبردار بنے گا. لیکن انج بھی ویکھیا کہ نمبردار فوت ہویا او دے گھر نرینہ اولاد ہی کوئی نہیں, نمبرداری کرو نکل گئی. داماد لے گیا, کوئی شریکے جو لے گیا, کوئی اور لے گیا. رب کائنات دی جناب اسحاق علیہ السلام دی اولاد اتے انیاں کرم نوازیاں نے. اللہ نے تسلسل دے نال نبوت نو اس خاندان دے اندر چلایا. جناب ابراہیم نبی, جناب اسحاق نبی, جناب یعقوب نبی, جناب یوسف علیہ السلام نبی. پھر جناب یوسف علیہ السلام دے بیٹیاں وچوں کہ اللہ نے پوتریاں نو پڑپوتریاں نو اللہ نے نبوت دے اعزاز نال نوازیا. یہ اللہ دی خاص کرم نوازی. لیکن حیران کن بات ہے ایڈا عظیم رب دا نبی حسب و نسب دے نال اتنا بڑا جاہو جلال والا جس نو اللہ نے مختلف امتحانات وچوں گزار کے پڑھن والا بندہ بھی حیران ہوندا, سنن والا بندہ بھی حیران ہوندا. لیکن حیرانگی دی بات نہیں, یہ دے اندر ہے عقائد دی درستگی. یہ اللہ مالک الملک نے سانو بات باور کرائی ہے کہ میرے بندو اگر یوسف تخت مصر تے بیٹھا اسے یوسف نو مصر دی منڈی دے اندر نیلام بھی ہونا پیا. اگر یوسف تخت مصر تے بیٹھا اس یوسف نو کھوہ دے اندر بھی گرنا پیا. اگر یوسف تخت مصر تے بیٹھا انہوں بہت سارے امتحانات وچوں بہت ساری ازمائش جو گزرنا پیا. ہن جڑی اگلی ازمائش شروع ہو رہی ہے, بعض اوقات مالی ازمائش ہوندی ہے, بعض اوقات جانی ازمائش ہوندی ہے, بعض اوقات عزت آبرو دے حوالے نال ازمائش ہوندی ہے. ہن جڑی اگلی ازمائش دا سلسلہ شروع ہون لگا او سیدنا حضرت یوسف علیہ السلام دی عزت اور آبرو دا امتحان. یہ پچھلے جمعے تسی سن چکے ہو کہ عزیز مصر دی بیوی نے جناب یوسف علیہ السلام نو برائی واسطے, بدی واسطے, خواہشات نفسانی دی تکمیل واسطے مائل کرن دی کوشش کی تھی. یہ انہیں ایک سوال ذہن رکھنا, اگر اس سوال نہ اگلا جمعہ آخری ہویا تو میں تھوڑے سارے کو پوچھنا ساڑھے معاشرے ایک مسئلہ چلتا پہ میں نہیں ہوتا جواب دینا. یہ ساری گل سننے تو بعد تسی آپ اس سوال دا جواب لبنا. عموماً ساڑھے بات مشہور ہے کہ حضرت زلیخا دی جناب یوسف علیہ السلام نے شادی ہوئی سی. اسرائیلی روایات میں بہت کچھ ہوتا, لیکن قرآن دی زبانی تسی ذہن میں رکھنا. کردار کی ہے عورت دا, اپنے خامند دے گھر آباد ہے, خامند موجود ہے, شادی شدہ, گھر وچ لیاندا ہویا غلام جہدے متعلق باپ لیاؤن والا کہندا, خریدن والا کہندا کہ اساں اس نو اپنا بیٹا بنا لیں گے, یہ وچ اللہ سانو منافع بھی دے گا. یہ عزت نہ رکھنا, یہ غلام نہیں سمجھنا, بلکہ یہ عزت احترام رکھنی. جدو بندہ اینی گل کہہ دے کہ میں یہ پتر بنایا تو واسطے تو بندہ سب کچھ قربان کرتا ہے, یہ میرا منہ بولیا بیٹا. لیکن
جناب یوسف نے جو جوانی دی دہلیز تے قدم رکھا، رب کائنات دیاں رحمتاں نال جو اللہ نے حسن عطا فرمایا اگے نالوں زیادہ کھل کے سامنے آیا۔ حسن یوسف دیاں عجیب مثالاں نے اس وقت تو لے کے ہن تک شعراء نے حسن یوسف نو اپنے کلام دی بنیاد بنایا۔ تے سیدہ عائشہ صدیقہ فرماندیاں نے مصر دیاں عورتاں نے یوسف نو ویکھیا، اپنے ہاتھ کٹ لے، انہوں نے یوسف بن یعقوب نو ویکھیا تے اپنے ہاتھ کٹ لے، فرماندیاں نے جے میرے یوسف نو ویکھ دیاں تے اپنے کلیجیاں تے چھریاں چلا لیندیاں، حسن و جمال دے حوالے دے نال۔ اللہ مالک الملک نے ازمائش بھی پائی، اپنے پیغمبر دا کردار بھی بیان فرمایا۔ اللہ دا قرآن سنو، اللہ دے قرآن نے کی بیان فرمایا۔ اللہ مالک الملک فرماندے نے وَاسْتَبَقَ الْبَابَ وَقَدَّتْ قَمِيصَهُ مِنْ دُبُرٍ وَأَلْفَ يَا سَيِّدَهَا لَدَى الْبَابِ قالت ما جزاء من اراد باهلك سوءا الا ان يسجن او عذاب علیم۔ عزیز مصر دی بیوی اپنے کردار نو بچاؤن واسطے جناب یوسف دے الزام لا دیتا، میں تے اج ربوں بچ گئیاں، اس تیرے غلام نے تیری عزت نو ہاتھ پاؤن وچ کسر نہیں چھڈی۔ ہن جیڑا بندہ تیری عزت نو ہاتھ پائے انہوں سزا کی ملنی چاہی دی۔ بادشاہاں دے قانون بھی اپنے، زوراوراں دے ترجمے بھی اپنے، زوراوراں دیاں تصویراں بھی اپنیاں، زوراوراں دے قانون قاعدے بھی اپنے نے۔ پوچھ دس دی گل نہیں ہوئی، کہنے لگی انہیں میری عزت نو ہاتھ پایا تے جیڑا بندہ تیری عزت نو ہاتھ پا لوے انہوں سزا کی دینی چاہی دی۔ عزیز مصر تے سر تو لے کے پیراں تک لرز اٹھیا، میری عزت نو ہاتھ پایا میرے اس غلام نے جنہوں میں منڈی وچوں خرید کے لے کے آیا، ہلے سوچ دا پیا کہ میں بولاں کی۔ عزیز مصر دی بیوی آپ ہی فیصلہ سنا رہی، الا ان یسجن او عذاب علیم۔ کہنے لگی اینو قید کر دینا چاہیے، اینو جیلے بھیج دینا چاہیے، یا اس نو بہت سخت سزا دینی چاہیے۔ عزیز مصر علیہ نا گلاں وچ سوچدا پیا میں کراں کی۔ جناب یوسف فوراً بولے کتے چودھری صاحب دے ذہن تے بیگم دی گل دا اثر نہ ہو جائے، کیونکہ بڑے لوگ بیگمات دا اثر بڑا لندے نے، کتے بیگم دی گل دا اثر نہ کر جائے۔ کہنے لگے ہی راودتنی عن نفسی، کہنے لگے میں تے کچھ نہیں آکھیا، اسے پاپن دا سارا کام میں۔ ہی راودتنی عن نفسی، انہیں مینوں اپنے جان دے متعلق میرے نفس دے متعلق انہیں مینوں گمراہ کرن دی کوشش کیتی، میں تے کچھ نہیں کیتا، سارا کام ہی ادا ہے۔ جناب یوسف آندا میں کچھ نہیں کیتا، بیوی آندی ہے میں ربوں بچ گئی۔ عزیز مصر درمیان وچ حیران کھڑا، منصف بندے فٹافٹ گل سن کے دے فیصلے نہیں کردے، گل دی تحقیق کردے نے۔ اے نہیں بھی یہ 10 ووٹاں لبنیاں تے فیصلہ ادھر دا کر دئیے۔ ہن بڑیاں ڈنڈیاں وگنیاں نے، بلدیات آ رہے ہیں نا ماشاءاللہ، یہ بلدیات دے الیکشن دوئے نالوں اوکھے ہوندے نے، یہ ہوندے نے اپنے محلیاں دے، شاہ اپنے اپنے پنڈ دے، تھوڑیاں دے، اپنے اپنے دھڑے دے، تے اپنے دھڑے نوں کٹن واسطے کئی جائز نجائز فیصلے ہونے بھی نہیں یار، یہ تو 40 ووٹاں لب جان۔ لیکن اللہ والے خاندانی بندے، منصف مزاج لوگ، انصاف کرن والے، صحیح پریاں دے بندے کدے بھی بیٹھ کے ایک یک طرفہ گل سن کے فیصلہ نہیں کرتے۔ کئی بندے نے بھی بیماری ہوندی ہے کہ جیڑا انہوں کو پہلا پہنچ جائے نا پوے جھوٹا ہی ہوئے، انہیں جو کہانی سنا دینی ہے، انہیں سننے کے بعد پنچایت نہیں بننا بلکہ او دا دفاع کری جانا بھی آ بھی ہویا جی اینے آ بھی آکے بھی آکے۔ عزیز مصر درمیان وچ کھڑا، بیوی آندی ہے میں انہیں کم کیتا، اے مینوں برائی تے آمادہ، جناب یوسف نے اے مینوں برائی تے آمادہ کر رہی سی، میں کچھ نہیں کیتا، اے آندی میں ربوں بچ گئیاں، سارا کام ہی دا، اینو یا سزا دیتی جائے تے یا اینو جیلے بھیج دیتا جائے۔ ہن کون گواہیاں دے وے؟ اللہ فرماندے نے وَشَاهِدَ شَاهِدٌ مِّنْ أَهْلِهَا، سیانے بندے پھر گل سمجھا دندے نے، جے گل دی تہہ تک پہنچنا ہے تے گل سن۔
نہ گھر دی گل کری نہ اس غلام دی گل کری وشاہد شاہد من اہلہا ان کان قمیصہ قد من قبل فصدقت وہو من الکاذبین. اے یوسف دا کرتا ویکھ لا جے اگیوں کرتا پھٹیا ہویا ہے پھر یوسف جھوٹا تے زلیخا سچی. وَإِن كَانَ قَمِيصُهُ قُدَّ مِن دُبُرٍ اگر قمیض دا پلہ پچھلا پھٹیا ہویا فَكَذَبَتْ وَهُوَ مِنَ الصَّادِقِينَ تے جے پچھلا پلہ پھٹیا ہویا تے پھر یوسف سچا تے جھوٹی. یوسف سچا تے جھوٹی. فَلَمَّا رَأَىٰ قَمِيصَهُ قُدَّ مِن دُبُرٍ قَالَ إِنَّهُ مِن كَيْدِكُنَّ إِنَّ كَيْدَكُنَّ عَظِيمٌ. جدوں ویکھیا تے کرتا پچھوں پھٹیا ہویا جناب یوسف دیاں اللہ نے گواہیاں دلا دتیاں میرا رب نبوت نو داغدار نہیں ہون دیندا. جس دے سر تے اللہ نے نبوت دی دستار سجاونی ہوے انج دے الزامات میرا رب رہن نہیں دیندا. میرا رب چاہے بچے نو بلاوے چاہے کسے بڑے نو بلاوے جے ٹائم آ جاوے ترشاں والا رب آپ بھی بولدا ہے میرے نبی دی نبوت تے حرف نہ آ جائے. اللہ نے اپنے پیغمبر نو بچایا تے عزیز مصر بھی سمجھ گیا بیوی میری جھوٹی ہے تے اے سچا ہے. پھر بھی فیصلے کرنے اوکھے ہو جانے بھی کی کریے جی ہوئے نا جی یہ کردے ہوئے نا. اللہ اکبر. کہنے لگیا قصور تے سارا تیرا اس معصوم تے مڑی جانی ہے چہرہ ہی دسدا ہے جدا ہے ہی نہیں. نبوت دا چہرہ ہی اللہ نے ایڈا معصوم بنایا ہوں. انہو من کیدکن اے تھوڑی غلطی تیری ہے اے تیرے مکر وچوں واستغفری لذنبک انک کنت من الخاطئین. غلطی تیری ہے اپنے گناہ دی اللہ کو معافی منگلا اپنے گناہ دی معافی منگلا. یوسف دا قصور نے قصور تیرا اے سارا تیرے مکر وچوں ہے. ہن بات چھپاونی ہے بات لکونی ہے عزتاں والے بات نو اچھال دے نہیں. کئی خاندان غیرتاں والے شرافت دے پیکر اس وجہ تو ہی بلیک میل ہوندے رہندے نے پہ یار کتے باہر نہ کسی کو پتہ لگ جائے. تسی ویکھیا ہونا اکثر کیس ہویا تھا سپاہی آ گیا وہ کہندا یار میں 10,000 لے لا پر شریکاں ہتھکڑی نہ لائی. بڑی بےزتی ہے یہ ہتھکڑی لاگ لگیا پویں تو 50,000 لے لا پر اتنے ہتھکڑی نہ لائی. بعد کہندا بھی یار میرا پویں کیلا زمین دا ویک گیا پر ہتھکڑی نہیں لگن دیتی ہتھاں. عزتاں والے بندے اس حوالے نال بڑے بلیک میل ہوندے نے بھی یار گل نہ باہر نکل جائے کتے شریکاں دے کناں چ نہ چل جائے کوئی ہور نہ سن لوے. آپ سارا چل لینا آپ سارا چپ کر جانا چھپ جانا لکنا بھی یار کسے نو پتہ نہ لگ جائے. پر انج دیاں گلاں رہندیاں نہیں ہوندیاں. عین عشق تے میم مشک اینو جنہ مرضی بندہ چھپا لے اے چھپدا نہیں. عزیز مصر نے تے ترلا ماریا انہیں کہا یوسف عارض عن ھذا یوسف اپنے دل تے گل نہ لے آئی اس گل نو اونجی بھلا چھڈ. یوسف عارض عن ھذا واستغفری لذنبک انک کنت من الخاطئین. یوسف تے مٹی پا ایک گل ہی نہ کری یار اونجی ختم کر دے. تے بیگم نو آکھے تو اللہ کو معافی مانگ اپنے گناہاں دیاں معافیاں مانگ سارا قصور تیرا ہے. گل نکل دی پورے مصر وچ پھیل گئی. سارے شہر پتہ لگ گیا کہ عزیز مصر دی بیوی ایک غلام تے فریب ہوئی پھردی ہے. اللہ مالک الملک دیاں قدرتاں دے میں قربان جاواں رب نے اپنے پیغمبر نو منوایا کیویں اے نبی نو منواون دے کم ہو رہے سارے. وقال نسوة في المدينة امرأة العزيز تراود فتاها عن نفسه قد شغفها حبا إنا لنراها في ضلال مبين. زلیخا نے تے بالکل بیڑا ہی بٹھا دیتا ہے. زلیخا نے تے ساڈی بھی نک وڈا دتی.
ایڈے وڈے خاندان دی بیوی عورت ہو کے، ایڈے افیسر دی، ایڈے سربراہ دی بیوی ہو کے ایک غلام تے فریفتہ ہو گئی، انہیں دے سانو بھی بٹا لا دیتا۔ اگر خاندانی بیبیاں میں پچھلے جو میں دسی جی بات، خاندانی بیبیاں دے ذہن وچ جی بات دا تصور بھی نہیں آندا، وہ سوچ کے لرز اٹھ دیاں نے کہ ایک کام بھی ہوندا۔ غیرتاں والے سیدہ ہند بنت عتبہ، پچھلی دفعہ میں بات سنائی سی، جدھائی بیعت کرن لگی اللہ دے سونے نبی نے بیعت شرط کے بھی سی کہ زنا نہیں کرنا، ہند بن عتبہ نے اپنا ہاتھ پیچھے کھینچ لیا اور حیران ہو کے پوچھی کہ یا رسول اللہ کیا آزاد عورتیں بھی یہ کم کر دیا؟ یہ تو بہت کمینیاں بندیاں دا، بہت گھٹیا بندیاں دا، بہت شودیاں بندیاں دا کم، خاندانی بیبیاں اتنا کم نہیں کر دی۔ تے اے ہوئی تانے تے منڈا سبب بنے ابھی ایڈا بڑا سردار عزیز مصر او دی بیوی غلام نال تانے مینے شروع ہو گئے۔ اللہ اکبر، جب تانے مینے شروع ہوئے، ہن کدے کسی دا سنیا آ جاوے، کدے کسی دا سنیا آوے، نہیں تیرا ککھ نہ رہے، تو کیتا کی نہیں، تیرا بیڑا بہ جا، تو ساڈی بیڑیاں وٹے پا دیتے، تو دے سانو بھی بدنام کردا، کی کیتا تو؟ فَلَمَّا سَمِعَتْ بِمَكْرِهِنَّ، جدوں زلیخا نے ساریاں گلاں سنیاں، قرآن نے لفظ مکر بولیا، ایک تھا دا میں نے چال، انہوں دا پروپگنڈا، تے دوسرا مفسر نے ترجمہ بھی کیتا کہ مکر انہوں دا اے سی یہ غلام ویکھیے تے صحیح جے تے زلیخا فریفتہ ہوئی پھر دی، اے سی مگر اے گل کرنے واسطے تے زلیخا نو تانے مینے مارن لگ گئی۔ اللہ فرمانے فَلَمَّا سَمِعَتْ بِمَكْرِهِنَّ ارسلت الیہن واتدت لہن متقا وآتت کل واحدت منہن سکینا وقالت اخرج علیہن۔ جناب یوسف علیہ السلام دے والا بندوبست ہونے لگ گئے، ایک غلام دے مگر فریفتہ ہو گئی۔ عزیز مصر دی بیوی نے سنیا تے کہنے لگیاں پروپگنڈا کر دیاں پھر دیاں، انہوں دی دعوت رکھ دیتی۔ دعوت کئی مسئلے حل کر دی ہے، دعوت کریا کرو، دعوت نہ کنے مسائل حل ہو جاندے۔ ایڈا اہم مسئلہ دعوت کر دی، آؤ بھئی ساریاں جنیاں، ہن وزیراں دیاں بیویاں تے مشیراں دیاں بیویاں، مال و منال دی کمی کوئی نہیں، بڑے بڑے آلہ سوٹ زرک برک پا کے، بڑیاں سج سجا کے تے بڑیاں پھب پھبا کے آئیاں، انج کھانے لگے پین، کھانے کھا رہیاں نے۔ جدوں کھانے تو بعد فارغ ہوئیاں، فروٹ لے آ کے سامنے رکھ دیتا تے ہر ایک نو ایک ایک چھری پکڑا دیتی، اے ادھروں پھل کٹن لگیاں۔ سیدنا یوسف علیہ السلام نو آڈر ہویا، وقالت اخرج علیہن، یوسف بلایا ایک باری نہ کولوں گزر کے جا۔ غلام انکار نہیں کر سکتا، یہ میری مالک مینو پالن والی، مینو سنبھالے دین والی، غلطیاں ہو گئیاں نے، دا حکم دی عدولی نہیں کرنی۔ وقالت اخرج علیہن، کہنے لگی یوسف ایک باری میرے کول سامنے ذرا۔ جناب یوسف کمرے چوں نکلے، وہ اپنے اپنے کام وچ مصروف نے، کوئی کنوں چھل رہی، کوئی کٹ رہی، کوئی سیب کٹ رہی۔ جناب یوسف اچانک کہیں باہر نکلے، اچانک دروازے چوں نکلے، جو سامنے آئے ویکھیا فلما رأیناہو، یہ کسے مولوی دی گل نہیں، کسے اسرائیلی روایت دی گل نہیں۔ اللہ فرماتا فلما رأیناہو، جدوں میرے یوسف نو نہ عورتاں نے ویکھیا ہے، اکبرناہو، کہنے کہ بہت حیران، بہت بڑا، اکبر نہ ہو، اپنے ذہن میں دیکھو بہت ہی بڑی شاید، بہت بڑا۔ اکبر نہ ہو وقطعنا ایدیہن، ادھر ویکھیا تے کہنے لگے کوئی بہت بڑا ہے، وقطعنا ایدیہن، نظراں ادھر چلی گئیاں، ہاتھ پھلاں تے پہ چل پھل، ہاتھ پھلاں تے پہ چل دین، نگاہاں یوسف وال گئیاں، چھری ہاتھ وچ پکڑی، اینج ویکھن لگیاں کٹ دیاں پئیاں نے تے ویندیاں رہ گئیاں۔ جب مڑ کے ویکھیا انگلیاں وچوں خون دے قطرے پہ گردے نے، پھل کٹنا یاد نہ رہیا، ادھروں ہوش بھل گئی، ویکھیا یوسف نو تے کٹ اپنیاں انگلیاں لئیاں، وقطعنا ایدیہن، اپنیاں انگلاں کٹ لئیاں، وقلنا حاشا للہ ما ھذا بشرا، کہنے لگی اللہ دی قسم ہے تے انسان ہی نہیں۔ ایڈا سونا انسان پہ ہوندا، انسان تے بہت ہی سونا، انسان بڑا سونا۔
اللہ مالک الملک فرماندے نے والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم قلنا حاشا للہ ما ھذا بشرا ان ھذا الا ملک کریم۔ کہنے لگے انسانیت فرشتہ ہے، بشر کتے اے انسان نیکی دے راہ تے ٹریا ہوئے، ایدیاں سوچاں نیک ہون، ایدے دل دیاں دھڑکنا نیکی دے آمادہ ہون، ایدے دماغ دیاں سوچاں نیکی دے ہون، برائی تو بچدا ہوئے، ایدے چہرے تے میرا رب اینا حسن برپا کر دندا کہ ویکھن والا حیران رہ جاندا کہ ایڈا حسین و جمیل ہے۔ اوتھے گورے کالے چٹے دی گل نہیں، یہ نیکی دا ایک وکھرا ہی نور ہوندا ہے۔ یہ نیکی دی ویسے وکھری اللہ نے روشنی بنائی ہے، نیکی دا رنگ رب نے وکھرا ہی بنایا تے او دے رب دا نبی ہر ویلے سوچ نیکی دی تے نبی براہ راست رب دی نگرانی وچ ہوندا۔ برائی کرنا تے کی ہے، نبی دی سوچ وچ بھی برائی نہیں ہوندی۔ پھر رب دا نبی ویسے بڑا سونا ہوندا۔ اللہ دے سونے محبوب نے فرمایا جناب یوسف نو آسمان تیسرے آسمان تے ملے تے یوسف نو اللہ نے ادھا حسن ساری دنیا نو دتا تے ادھا حسن جناب یوسف نو اللہ نے عطا فرمایا۔ ہن ایڈا حسین و جمیل آوے تے بیبیاں ایک دن اللہ دے سونے محبوب بیٹھے سن۔ میں ایک جملہ کیا سی پہلے جمعے کہ میں صرف یوسف علیہ السلام دے حوالے گل کرنی ہے، اگر سورہ یوسف دی تفسیر بیان کرا تو سال لگ جانا، کیوں سورت کے اندر بڑے مسائل بیان ہوئے ہیں، جب جو مسائل مسئلہ در مسئلہ کرنا بہت ٹائم لگ جائے۔ میں صرف سیدنا حضرت یوسف علیہ السلام نے متعلقہ گل کرنی ہے، لیکن آج گل آ گئی ہے، اگے بھی ہونی ہے سیرت النبی دے جمعے انشاءاللہ۔ ایک دن اللہ دے سونے محبوب تشریف فرما نے تے اللہ دے سونے محبوب دے پیشانی تے انج پسینہ آیا ہے، پسینے دے قطرات انج چمک دے پے۔ سیدہ عائشہ بیٹھیاں نے، انہاں دی نگاہ پئی صدیقہ کائنات انج ویندیاں تے ویندیاں ہی رہ گئیاں، انج ٹکٹکی لا کے ویکھن لگی۔ اللہ دے سونے محبوب نے فرمایا عائشہ کی ویکھن لگی؟ عائشہ کہنے لگی سونے میں ویندیاں پئی پھر حضلی ایک عرب دا بہت بڑا شاعر گزریا، حضلی نے اپنے محبوب دے متعلق گل کیتی ہے، لیکن سونے جب میں تھوڑا چہرہ ویکھیا نا ہن ماحول میں ویندی پئی ہاں، مینوں انج لگدا بھی یہ گل حضلی دے محبوب دے او دے دوست تے پوری نہیں ہوندی، سنیا او شعر تواڈے تے پورا ہوندا ہے۔ شعر لو نظرتا الی اساریر وجہہ برکت کا برق الحاجز المتحللی، ویکھن والیا جے میرے محبوب دے چہرے دے وٹ ویکھیں، اجری سلوٹاں پیشانی چ پئیاں، لو نظرتا الی اساریر وجہہ، ویکھن والیا جے میرے محبوب دے چہرے دے وٹ ویکھیں، برکت کا برق الحاجز المتحللی، او انج چمکا ماردا جویں اندھیریاں بدلاں دے اندر بجلی چمکا مار رہی ہوندی ہے۔ اللہ دے سونے نبی دا اسے واسطے سیدہ عائشہ نے فرمایا سی کہ کملیاں نے یوسف مصر دا ویکھیا، انہاں کملیاں نے یوسف کنانی ویکھیا تے ہاتھ کٹ لیا، جے میرے یوسف نو ویندیاں تے اپنے جگر کٹ بیٹھدی۔ قلنا حاشا للہ ما ھذا بشرا ان ھذا الا ملک کریم قالت فذلکن الذی لمتننی فی، کہنے لگی تھوڑی عقل ٹکانے آئیے اوہی جے جے دے متعلق تسی مینوں ملامتاں کر دیاں جے، میرے تے ہر ویلے کول رہن والا تساں ایک جھلک ویکھی تے اپنے ہاتھ کٹ لینے۔ کہن لگیاں ویکھو تے صحیح بنیا کی ہے فذالکن الذی لمتننی فیہ، اے اوہی ہے جے دے متعلق تسی مینوں ملامتاں پیاں کر دیاں جے، وَلَقَدْ رَاوَدتُّهُ عَن نَفْسِهِ، کہنے لگی میں انہوں ورگلون دی کوشش کیتی ہے، میں انہوں ورگل، اللہ گواہیاں دوارے اپنے نبی نہیں، کوئی ایسا جملہ نہیں پھر آن دیتا اس بی بی دے حوالے نال جے دینا کوئی مفسر، کوئی ٹیڑا پن اختیار کرنے والا، کوئی اپنے دل دیاں
اپنے دل دے حوالے تفسیراں تعبیراں کرن والا کدے نبی دی ذات تے کوئی حرف لے آوے. فرمایا راوتہ عن نفسی، میں انہوں ورغلاؤن دی کوشش کیتی سی، میری گل منیا نہیں، فاستعصم، بچ گیا ہو. کردار ویکھ عورت دا. وَلَقَدْ رَاوَدتُّهُ عَن نَفْسِهِ، کہنے لگی انہوں میں ورغلایا ہے، فاستعصم، تے بچ گیا ہے. اگے ورغلایا تے بچ گیا، تے ہون جے میری گل نہ مننی تے ہون انہوں پھر سزاواں بھی چلنیاں پین گیاں، انہوں جیلے بھی جانا پائے گا. وہی پہلے دو لفظ فاستعصم وَإِن لَّمْ يَفْعَلْ مَا آمُرُهُ لَيُسْجَنَنَّ وَلَيَكُونًا مِّنَ الصَّاغِرِينَ. اے میری اگر ہونے نے گل نہ مننی اگے تے بچ گیا ہے، اگر ہون بچن دی کوشش کیتی، اگر ہون میری گل نہ مننی، اینو میں قید کرا دیاں گی یا اینو بہت سزا دیاں گی جے دے نال دیاں عزتاں ساریاں ختم ہو جان گیاں. جناب یوسف دیاں چیخاں نکل گئیاں، آسمان وال چہرہ اٹھایا، یا اللہ اے نبی دا کردار مشکوک کرنا چاہدیاں نے، نبی دا کردار داغدار کرنا چاہدیاں نے. رب السجن احب الی مما یدوننی، اللہ اے دے نالوں میرے واسطے قید چنگی ہے، انہاں دی گلاں تو مینوں بچا لا. یا اللہ جڑی برائی دی دعوت دے رہی ہیں اللہ مینوں محل نہیں چاہی دے، مینوں صبح شام اچھے اچھے کھانے نہیں چاہی دے، مینوں اچھا لباس نہیں چاہی دا، مینوں تے اپنا کردار اچھا چاہی دا. اے میرے اللہ انہاں نے تہیا کر لیا ہے کہ مینوں ورغلاؤن، میں گل مندا تے تاں وی نہیں گل بندی، جے نہیں مندا تے تاں وی نہیں بندی. اللہ مہربانی فرما اے دے نالوں میں تمہیں جیل دے دے. اللہ اے میں جیل پسند ہے، اللہ انہاں آزادیاں نالوں جیل پسند ہے. بعض اوقات بندے نو کردار بچاؤن واسطے جیلے بھی جانا پہ جاندا. الا تصرف عنی کیدہن اصب الیہن واکن من الجاہلین. یا اللہ جے تو نہ بچایا ہو سکدا کہ انہی سازش دا میں شکار ہو جاواں. واہ میرے اللہ، نبی دیاں چیخاں پیاں نکل دیاں نے، یا اللہ اے جنہ کچھ ہویا تیری مہربانی نال ہویا، میں کچھ نہیں کر سکتا. لا حول ولا قوت الا باللہ. اللہ نہ نیکی کرنے دی طاقت ہے جنی دیر تو طاقت نہ دینے. اللہ برائی کو بچنے دی ہمت نہیں جنی دیر تک تو نہ بچاویں. اللہ بچائے تے بندہ برائی تو بچدا، اللہ نیکی دی ہمت دے تے بندہ نیکی کر سکدا، بندے دا اپنا کوئی کمال نہیں. الا تصرف عنی، یہ اللہ تو نہ انہوں میرے کو پھیرے ایسے انہوں دے مکر و فریب نو نہ پھیرے. ہو سکتا کہ میں اس دلدل وچ ڈگ جاواں تے گھاٹا پاؤن والے وچوں ہو جاواں. اللہ مالک الملک فرمان میں جو میرے پیغمبر دیاں چیخاں نکلیاں، فاستجاب له ربه فصرف عنه كيدهن انه هو السميع العليم. اللہ مالک الملک، اللہ نے اپنے پیغمبر دی دعا قبول فرما لئی. فاستجاب له، اللہ نے نبی دا ہوکا قبول کر لیا. رب دا نبی جیلے جا رہا، رب دا نبی قیدی بن کے جا رہا، کردار بچ جاوے. جیل دیاں سختیاں بھی چل لانگا، جیل دی تنہائی دی زندگی گزارنی سوکھی، گناہاں والی زندگی چنگی نہیں. گناہاں دی زندگی تو رب بچا لوے. اے میرے اللہ تیریاں رحمتاں ہون تے میں بچنا، جے تیریاں رحمتاں نہ ہون یا اللہ میں نہیں بچ سکتا. اللہ فرمایا اپنے نبی دی گل سن لئی، اپنے نبی دی دعا قبول کر لئی. رب دا نبی جیل وچ جا رہا ہے بغیر کسے جرم تو، بغیر کسے خطا تو. ایک انج سانوں دسیا کہ بعض اوقات دین واسطے ذمے گل کوئی نہیں ہونی پھر بھی سزا چلنی پہ جاندی ہے. جناب یوسف علیہ السلام دا جیل میں جانا امت محمدیہ واسطے سبق ہے، امت محمدیہ واسطے درس ہے کہ دین دے حوالے نال بعض اوقات مصیبت ذمے بھی کوئی گل نہیں، کوئی الزام نہیں، کوئی بات نہیں ذمے، پھر بھی سزاواں چلنیاں پیندیاں نے. دین بچاؤن واسطے سزاواں چل لو، اللہ برکتاں پا دیندا ہے. جیل میں چلے گئے تو جیل دی قید زندگی اللہ اکبر بڑی اوکھی زندگی ہے جیل. اس لیے سن کے لفظ دو چار بھی جیلے چلے گئے. جیل دی زندگی کی آسان زندگی
جیل میں بندے نو آسانی واسطے رکھ دیں، بندے نو جیل میں وہ سکون واسطے بھیج دیں. جیل دی اینی اوکھی زندگی ہے. اللہ نے قیدیاں نو کھانا کھلاؤن دیاں فضیلتاں بیان فرمائیاں. قیدیاں نو کھانا کھلانا. اج رب دا نبی قیدی ہو کے جا رہا ہے، رب دا نبی جیل میں جا رہا ہے. انہاں دے کردار دی چمک دمک وکھری، انہاں دے کردار دی روشنی وکھری، معاشرے جو ممتاز. لیکن سوچن والی گل ہے کہ جناب یوسف دے ذمہ گل تے کوئی نہیں، جاندے جیل وچ پے نے کیوں جا رہے ہیں؟ جے باہر رواں تے کردار نہیں بچدا. اے پاپڑا مگر پئیاں ہوئیاں نے، انہاں نے کوئی نہ کوئی جال سٹ لینا. یا اللہ ایدے نال انہاں محلہ نال بہتر ہے میں جیل وچ چلا جاواں. اللہ دا پیغمبر جیل میں چلا گیا تے جیل دا ماحول ہی بدل گیا. 1400 بندہ جیل خانے دے اندر، ایک جیل دے اندر 1400 بندہ. رب دا نبی بھی چلا گیا. رب دے نبی دے کردار نے ساریاں قیدیاں نو اتنا متاثر کیتا. مسلمان مومن بندہ جس ماحول میں چلا جائے، مومن بندہ اس ماحول نو متاثر کر دیندا. ایمان والا بندہ اس ماحول تو متاثر نہیں ہوندا بلکہ ماحول نو متاثر کردا ہے. اللہ دا پیغمبر جیل میں گیا تے رنگ ہی بدل گیا. مشرک لوگ نے رب دا پتہ کوئی نہیں. اللہ مالک الملک نے سبب لا دیتا. رب دا نبی ویندا پیا میرے سمجھا رہے نے یار اے تے کام چنگا نہیں. اللہ نے تانوں پیدا کیتا ہے، تسی رب نال شرک پہ کر دیو. اللہ دا پیغمبر انہوں واعظ بھی کردا سمجھاوندا بھی پیا. اللہ نے ایک دن سبب لا دیتا. میرا رب سبب کیویں لاوندا بندے نوں پتہ کوئی نہیں ہوندا. اللہ او دے آسانیاں واسطے او دے رزق واسطے انج دے سبب لا دیندا ہے، بندے دے وہم و گمان وچ بھی نہیں ہوندا. رب دا نبی جیل وچ چلا گیا. جیل دے دو قیدی جناب یوسف دے بڑے قریب نے. جناب یوسف دی نیکی ویندے نے، انہاں دا کردار ویندے نے، انہاں دی سچائی ویندے نے. ایک دن آ کہن لگے سونے سارا تی خواب ویکھیا ہے، خواب دی تعبیر تے دس. ایک کہن لگا میں خواب ویکھیا میرے سر تے چنگیراں روٹیاں دی چنگیر بھری ہوئی، میرے سر تے کھانا چکیا ہویا، کھانے دی چنگیر ٹوکری میرے سر اتے میں ویندا پیا. آسمان تے الاں آ رہیاں نے، کوے آ رہے نے، پرندے کھو کھو کھاندے پین. دوسرا کہنے لگا میں خواب وچ ویکھیا میں انگوراں دا رس پیا نچوڑنا. جناب یوسف علیہ السلام فرماون لگے کل آیا جے تعبیر دساں گا، ہنے نہیں. اذا تھوڑے ڈر ڈر بھی لین، سوچاں وچ ہی رہن، پھر میں تعبیر دسنا خواب. جڑا جناب یوسف علیہ السلام نے ٹائم دسیا اس ٹائم دے مطابق پھر آئے. کہنے لگے صدیق اے اللہ والیا سانو دس تے صحیح ساڈے خواباں دی تعبیر دا دس. جناب یوسف فرماندے یا صاحب السجن ارباب متفرقون خیر ام اللہ الواحد القہار. اوے مینوں دسو دے زئی میں دے اپنے بابے ابراہیم دے دین تے ہاں، اللہ تو سوا کوئی عبادت دے لائق کوئی نہیں. اے میرے ساتھی ہو جے میں تینوں خواباں دی تعبیر دسنی ہاں. اے خواباں دی تعبیر میں اپنی مرضی نال نہیں دسنی، میرا عرشاں والا رب مینوں دسے گا تے میں خواباں دی تعبیر اگے دسنی. قرآن دی صداقت تو قربان جاواں، گل کوئی مرضی کمزور رہ نہیں دتی. ایڈا بڑا کام انہوں بھی نبی نے اپنے وال منسوب نہیں کیتا بلکہ عرشاں والے رب وال منسوب کیتا. ما تعبدون من دونہی الا اسماء سمیتموہا. کہنے لگے میرے جیل دیو ساتھیو یا صاحب السجن، اے میرے جیل دیو ساتھیو مینوں ایک گل تے دسو ارباب متفرقون خیر ام اللہ الواحد القہار. کیا ایک رب چنگا ہے یا بہتے رب چنگے نے؟ یہ تک تسی بھی کدے فیصلہ کر لیا کرو، بہتے چنگے نے کہ ایک کوئی چنگا؟ اللہ اللہ الیس اللہ بکاف عبدا. کیا اللہ اپنے بندے نو کافی نہیں؟ قرآن سوالیہ انداز پوچھدا کیا اللہ اپنے بندے نو کافی نہیں؟ ہاں یا اللہ تو اپنے بندے نو کافی، اللہ تو اپنے بندے نو کافی. ہاں میرے جیل دیو ساتھیو بہتے رب چنگے نے یا ایک رب چنگا؟ اجے تسی آپ ہی نا رکھے ہوئے نے، میں نا نہیں گنونے.
نا نہیں میں گنونے، کہنا مولوی صاحب فرقہ ورید حواد میں نا نہیں میں گنونے، لیکن گریڈ کر تھوڑا جہا، ارباب متفرقون خیر ام اللہ الواحد القہار، کیا پوتے رب چنگے نے یا کلا واحد قہار چنگا ہے؟ ما تعبدون من دونہ الا اسماء سمیتموها انتم و آباؤکم، فرمایا جنہاں دی رب تو سوا تسی پوجا کر دیو، اے تسی نہ رکھے نے یا توڑے آبا و اجداد نے نہ رکھے ہوئے نے۔ اللہ مالک الملک نے دی کوئی دلیل نہیں اتاری، ان الحکم الا للہ، امر اللہ تعبدوا الا ایاہ، ذالک الدین القیم ولکن اکثر الناس لا یعلمون۔ اللہ دا پیغمبر کہتا سارا حکم اللہ دا ہے، انہیں لو حکمو، فیصلے عرشاں والے رب دینے، لیکن بہتیاں بندے نو پتا کوئی نہیں۔ اللہ نے حکم دیتا کہ رب تو سوا کسے دی عبادت نہ کیتی جائے، تے مسلمان بندہ ہر نماز وچ وعدہ کردا، اللہ نے فیصلہ کر دیتا ہے، حکم کر دیتا کہ رب تو سوا کسے دی عبادت نہ ہوئے، تے مسلمان بریلوی، مسلمان دیوبندی، مسلمان حدیث اے بھی آنے ایاک نعبد و ایاک نستعین، اللہ سی تیری ہی عبادت کرنے ہاں، اللہ تیرے کولوں ہی مدد منگنے ہاں۔ اللہ دا قرآن ذالک الدین القیم، یہی سدھا دین جے، ذالک الدین القیم، یہ ہوئی سدھا دین ہے کہ رب تو سوا کسی دی عبادت نہ کیتی جائے، نہ ذکر اذکار، نہ منت نظر، نہ چڑھاوا، نہ سجدہ، نہ رکوع، ساریاں اللہ واسطے، التحیات للہ والصلوات والطیبات۔ ہن چپ کیتے بیٹھے نے، نہ ہاں نہ نہ، نبی دی کسے گل دا جواب ہے نہیں انہاں کو، تے اللہ دا نبی پھر انہوں خواباں دی تعبیر دسدا۔ خواباں دی تعبیر کی؟ فرمایا صاحب السجن اما احدکما فیسقی ربہ خمرا، فرمایا میرے ساتھیو جا پانی انگوراں دا نچوڑ رہا سی، وہ اپنے بادشاہ دا ساکی بن جائے گا، بادشاہ نو پانی پلاؤن والا بن جائے گا، بادشاہ دا اس نو قرب مل جائے گا، فیسقی ربہ، اپنے مالک دا ساکی بن جائے گا، وَأَمَّا الْآخَرُ فَيُسْلَبُ فَتَاكُلُ الطَّيْرُ مِن رَأْسِهِ، جے دے سر تے روٹیاں دی چنگیر سی، فرمایا تینوں سولی ہو جائے گی، پھانسی ہو جائے گی، تیرے دماغ پرندے ٹھونگا مار مار کے تیرا دماغ کھان گے، تیرا سر کھا جان گے۔ خواباں دی تعبیر دسن تو بعد اللہ دے پیغمبر نے وقال للذی ظن انہ ناج منہما، جس بندے دے متعلق تعبیر ایسی کہ بادشاہ دا تو قریبی بن جائے گا، تو ساکی بن جائے گا، انہوں کہنے لگے یار جدوں تو اپنے رب دا، اپنے بادشاہ دا، اپنے مالک دا ساکی بنے گا، دے کول میری بھی گل کریں۔ گل جملہ نوٹ کرے آجے، جس بندے دے خواباں دی تعبیر ہے کہ تو اپنے بادشاہ دا ساکی بنے گا، تینوں بادشاہ دا قرب مل جائے گا، یار جدوں تینوں قرب مل جائے او دے کول میری بھی گل کریں، میرا بھی تذکرہ کریں کہ اوتھے تیری جیل دے اندر بے گناہ بندہ پہ آئے۔ وقال للذی ظن انہ ناج منہما اذکرنی عند ربک، اپنے رب دے کول ٹھہرا دی، فانساہ الشیطان ذکر ربہ فلبث فی السجن بضع سنین۔ اللہ فرماندے نے شیطان نے گل بھلا دتی، او دے ذہن جو گل نکل گئی کہ اپنے مالک نال، بادشاہ نال میں گل کراں، تیری جیل دے اندر کوئی مظلوم بندہ، بے گناہ بندہ پہ آئے، انی وجہ تو رب دا نبی اور چند سال جیل وچ رہنا پیا۔ بزادہ لفظ عربی زبان دے اندر ایک کولوں لے کے تے 9 تک بولیا جاندا، رب دا نبی 7 سال رہا، 8 سال رہا، 9 سال رہا، جی اینی گل نہ آندا تے نبی ادوں ہی آزادیاں ملن والیاں سن۔ اللہ نے فرمایا میتوں بنا کدے کول گل کرنی۔ امام رازی نے لکھیا، پیر کرم شاہ بھیروی رحمت اللہ علیہ نے، بہت بڑے جی یہ عالم صاحب بریلوی مکتبہ فکر دے، انہوں نے تفسیر ہے ضیاء القرآن، میں صبح انشاءاللہ اللہ دے فضل جدوں ہونا جمعہ پڑھاؤن واسطے میں سارے ترجمے دیکھ کے ہونا،
پیر کرم شاہ بھیروی کا ترجمہ، علامہ طاہر القادری صاحب کا ترجمہ، سید مودودی صاحب کا ترجمہ، مولانا محمد جونا گڑھی کا ترجمہ، یہ میں سارے ویخ کے آنا پھر لفظ میرے بلا نہ کوئی جائز ہے. ہوں میں گل کرنی ہے سی بھی اللہ دے نبی نے رب نو چھڈ کے دوسرے بندے نال گل کیتی بھی یار تو کوئی بادشاہ نہ کری گل. میرے اللہ نے یہ بات پسند نہیں آئی. پیر کرم شاہ بھیروی لکھتے ہیں کہ رب اینی گل تو ناراض ہو گیا بھی سانو چھڈ کے غیراں نو دکھڑا کیوں سناؤن لگ گیا. مومن بندہ جو اپنے رب نو چھڈ کے غیراں نو دکھ سناوندا تے رب ناراض ہوندا ہے. مسیتے آندا ایاک نستعین تے باہر جا کے آکھے یا علی مدد. یہ لڑائی دی گل نہیں ہے جی. کڈا جھوٹا بندہ کو کنے کوڑ ماردا. انا ایاک نعبد، اللہ تیری ہی عبادت کرتے ہیں، تیری ہی عبادت کریں گے. وَإِيَّاكَ نَسْتَعِينُ، تجھ سے ہی مدد چاہتے ہیں، تجھ سے ہی مدد چاہیں گے. مسیتے کھڑا ہے کہنا تے باہر میں نہیں کچھ آکھنا. اپنی ادامت آپ غور کر. یہ میں تیرے فائدے دی سوچدا پیا، یہ لڑائی دی گل نہیں ہے. قصص المحسنین والے نے لکھیا کہ میرے اللہ نے اسی ویلے جبریل امین بھیجا، جبریل جا میرے پیغمبر نال گل کر کے آ جا. میرے پیغمبر نو پوچھ جدو خوہ وچ بھرا سٹ کے گئے سن اوتھے کہنے بچایا سی. جدو مصر دی عورت 7 کوڑیاں دروازے بند کر کے لے گئی اوتھے تیری عزت کنے محفوظ رکھی. میرے پیغمبر کیا ہن رب نہیں سی کر سکتا؟ بلکہ روایت میں چاہتا کہ جناب جبریل نے زمین تے پیر ماریا، اپنا پر ماریا. جناب یوسف نو تحت سرا تک زمین دکھائی گئی. زمین دیاں تہاں دے اندر ایک پتھر ہے، اس پتھر نو جبریل امین نے توڑیا. اس پتھر دے درمیان ہرے رنگ دا کیڑا او دے منہ دے اندر ہرے گھاہ دا تنکا پایا. اوتھے بیٹھا تسبیحاں بیان کردا سبحان من یرانی ویسمع کلامی ویعرف مقامی ویرزقنی فی قلب حجر. کہنے لگے او ذات پاک جڑی مینوں ویندی پئی ہے. ایمان کر کے رب تیرا ویندا ہر ویلے. حضرت موسیٰ نے کہا یا اللہ جی اسی چلے گئے نا اللہ نے فرمایا فرعون کو جاؤ انہوں گل سمجھاؤ یا سمجھ آئے. تے موسیٰ نے اپنا عذر پیش کیتا کہ یا اللہ میں تو انہوں دا بندہ مار کے آیا ہوں تو میں لب دے پھر دن گل میری مویا سننی ہے ہوتے میں تو ویندے آثار میرے قتل دے درپے ہو جانا. تے اللہ نے جناب موسیٰ دی گل دے جواب دیتا فرمایا اننی معکما اسمع و ارا. اللہ فرمانے موسیٰ گھبرا نہیں میں تھوڑے نال ہاں، میں ویندا بھی ہاں تے میں سندا بھی ہاں. اسمع و ارا، میں ویندا بھی ہاں تے میں سندا بھی ہاں. اے کیڑا دا سبحان من یرانی و یسمع کلامی و یعرف مقامی و یرزقنی فی قلب حجر. پاک او ذات جڑی مینوں ویندی پئی ہے، جنوں میرے ٹھکانے دا پتہ، جیڑا میرے ہونکے بھی سندا. کنی آواز ہے کیڑے دی بولی دی؟ کیڑے دیاں کنیاں دی زبان دیاں آوازاں نے؟ کیڑے دیاں چیخن دیاں آوازاں کنیاں بلند ہونگیاں. فرمایا وا یسمع کلامی، میری گل نو بھی سندا ہے. اوے کملیا عقل کر، میرا رب تے کیڑیاں دی بھی گل سندا ہے. انساناں جے تو انسان بن جائے میرا رب تیری کیوں نہیں سندا؟ وَيَسْمَعُ کلامی، میری گل بھی سندا ہے. وَيَعْرِفُ مقامی، تے میرے جنوں ٹکانے دا بھی پتا ہے. وَيَرْزُقْنِي فِي قَلْبِ حَجَرٍ، مینوں پتھر دے پیٹ دے اندر رزق بھی دے رہا ہے. اس جملے دی وجہ تو پیر کرم شاہ بھیروی لکھدے نے اس جملے دی وجہ تو چند سال نبی نو جیل وچ ہور رہنا پیا. زبان چو جملہ نکلے رب دے حوالے نے سوچ کے کڈیا کرو. نبی رب دے براہ راست نگرانی چندا، لیکن اسی تے بہت گناہگار ہاں. نبی دی گل تے رب اسے وقت سنا دندا، اسے وقت پہنچا دندا، اسے پکڑ تگڑ شروع ہو جاندی. ساڈی زبان جو ایسا کوئی جملہ نہ نکلے جڑا شرک تے مبنی ہوئے. اور ایک
اعتراف کر لو، لڑائیاں لڑ لو، جھگڑے پا لو جنہیں پاؤنے، لیکن رب دی توحید دے حوالے نال ایک ذرہ برابر بھی شک مبتلا نہ ہو، کیونکہ اللہ نو اپنی توحید دے اندر ذرہ برابر بھی شرک برداشت نہیں۔ کئی سال ہو گیا، 8-9 سال اور گزر گیا، ہن سبب لگن لگا، رات نو بادشاہ مصر دا ستا پیا، خواب آیا 7 موٹیاں گائیاں دریا چوں نکلیاں، دریائے نیل چوں، تے 7 لسیاں گائیاں نکلی، انہاں لسیاں گاواں نے 7 موٹیاں گاواں کھا لئی۔ ہن جے اداں دا بندہ منظر خواب چ ویکھ لے تے انج بخار نال ہی نہیں اٹھ جائے گا۔ 7 سکے سٹے، 7 ہرے سٹے، سکیاں سٹیاں نے ہریاں سٹیاں نو کھا لیا۔ بادشاہ بڑ بڑا کے اٹھ کھڑیا، پریشان بڑا، انہیں سد لیا اپنے جڑے شعبہ مذہب دے کرتے ترتے سن، معبد خانے دے نگران، وڈا پروت، وڈا مفتی بلایا، دسو مینوں خواب آیا۔ وہ کہنے لگے بادشاہ دا آزما خراب ہوئے گا، یہ خواب دی تعبیر کوئی نہیں ہے گی، یہ تو ہمیں خیالات دا انتشار ہے، کوئی خواب خوب نہیں ہے، کوئی تعبیر نہیں بن گئی۔ ہوں بادشاہ بھی بھولے ہوندے، انہوں نے کہا خواباں دی تعبیر تو نہیں صرف تھوڑے والا کام کرتا ہوں۔ جب خواباں دا رولا چلیا نا اتنے، تو پھر وہ بندے نوں گل یاد ہے بھی او یار خواباں دی تعبیر دسن والا تو اتنے بیٹھے۔ بادشاہ نے کہنا جب کمے نا بندہ ایک ہے جیل میں جو خواباں دی تعبیر دسدا تو میں لے کے آنا۔ ہوں بادشاہ جانا بھی کسی بھی قیمت تے، کسی بھی قیمت تے میرے خواباں دی تعبیر میرے سامنے ہونی چاہیے، جتوں بندہ لبدا جویں لبدا نو لے کے آؤ۔ یہ گیا پھر جناب یوسف علیہ السلام کو جب پہنچیا نا، ہوں شرمندگی بھی آئی، یار ایک کام کیا سی نا تو میں کر نہیں سکیا، تے سال بھی کئی بیت گئے، جی ادو ہی گل کرتا شاید اینی جیل نہ کٹنی پیندی، میری غفلت دی وجہ تو جیل بھی کٹنی اینی پی گئی۔ ہوں جاواں کیویں؟ ہوں ہور نہیں کوئی گل کیتی انہیں، کہنے لگا یوسف ایھا الصدیق افتنا فی 7 بقرات سمان یاکلہن 7 عجاف و7 سنبلات خضر واخر یابسات لعلی ارجع الی الناس لعلہم یعلمون۔ اوے سچے یوسف ایھا الصدیق، اوے سچے یوسف میں تیرے کو خواباں دی تعبیر پوچھنا آیا، دسی 7 موٹیاں گائیاں سکیاں نو کھا گئیاں، 7 سکے سٹے ہریاں سٹیاں نو کھا گئے، اے دی خواباں دی تعبیر دس، ہو سکتا میں لوگاں نو تیری خبر جا کے پہنچاواں۔ خواب دس جناب یوسف تعبیر دس دین، فرمایا تزرعون 7 سنین دابا، فرمایا 7 سال تسی زراعت کرو گے تے بڑی فصل ہوئے گی، فما حصدتم فذروہ فی سنبلہ الا قلیلا مما تاکلون۔ ہن اگے منتظمین دیاں گلاں نے، نالے خواباں دی تعبیر پہ دس دینے، نالے دا بندوبست پہ دس دینے۔ فرمایا 7 سال فصل بڑی ہوئے گی، تساں ساری کھا نہیں لینی، ساری بیچ نہیں دینی، کچھ کھا لینی، کچھ بچا کے رکھ لیا جے، تھوڑے اگلے سالاں دے اندر جدوں بارش بھی نہیں وسنی، زمین وچوں انگوری بھی نہیں نکلنی، ادوں تھوڑے کام آئے گی، پورے علاقے چ کال پہ جائے گا۔ 7 سالاں دے اندر کھیتی بڑی ہوئے گی، اگلے 7 سال بڑے خشک سالی دے ہون گے، اے جو تساں انہاں سالاں وچ بچا کے رکھیا ہوئے گا انہاں 7 سالاں دے تھوڑے کام آئے گا۔ جدوں خواباں دی تعبیر لے کے واپس پہنچیا، بادشاہ مصر نے سنیا، بادشاہ مصر نے خواباں دی تعبیر سنی، کہنے لگا یار ایڈا قابل آدمی میرے جیل وچ پیا ہے تے مینوں پتہ نہیں لگا، ایڈا قابل بندہ میرے کو جیل وچ پیا ہے، میں کیویں اس نوں برداشت کر لواں، جاؤ فٹافٹ انہوں لے کے آؤ۔
فٹافٹ لے کے وقال الملک اوتونی بہی، جاؤ خواباں دی تعبیر دسن والے نو میرے کو لے کے آؤ۔ فلما جاء الرسول قال ارجع الى ربك فاسأله ما بال النسوة اللاتي قطعن أيديهن ان ربي بكيدهن عليم۔ عزیز مصر نے بھیجے، بادشاہ مصر نے بھیجا کہ جا اس نیک بندے نو، ایڈے قابل بندے نو لے کے آ۔ جدوں قاصد پہنچدا ہے جناب یوسف کہن لگے میں نہیں جانا، جیل وچوں میں نہیں جانا، پہلے میرے کردار دے متعلق فیصلہ کر لو۔ جنی دیر تک میرے تے لگیا الزاماں دی تحقیق تفتیش نہیں ہو جاندی، انی دیر تک میں باہر نہیں جانا۔ امام ابن کثیر نے ایک بڑی روایت نقل کی ہے، اللہ دے سونے نبی نے فرمایا یوسف بڑا صبر والا نکلا، انج کوئی مینوں آ کے پیغام دینا میں تے چھال مار دے بھج جانا سی۔ اللہ اکبر، جیل جو رہائی ملتی فرمایا نہ انج نہیں میں جانا، جاؤ بادشاہ نو کہو انہاں عورتوں نے پوچھو کہانی کی ہے، میرا رب تے جاندا، میرے رب نو تے پتہ، بادشاہ نو کہا عورتوں نے پوچھو کہانی کی ہے۔ جدوں آ کے پوچھیا نا بادشاہ بڑا حیران ہوا بھی اتنے ایڈے ایڈے کام ہو گئے مجھے پتہ ہی نہیں لگے، ایڈا قابل بندہ ایویں بے سلامہ بھگتا پھردا مجھے پتہ ہی نہیں لگیا، پتہ کرو بیبیاں دی گل کی ہے۔ جدوں پتہ کیتا عجیب جب سامنے بات آئی تو حیران رہ گیا۔ فلما جاء الرسول قال ارجع الى ربك فاسأله ما بال النسوة اللاتي قطعن أيديهن قال ما خطبكن إذ راوتن يوسف عن نفسه قلنا حاشا لله ما علمنا عليه من سوء۔ کہنے لگی اللہ دی قسم ہوتے سانو کوئی برائی نظر نہیں آئی۔ اگے عزیز مصر دی بیوی بھی آندی بڑا پیڑا، انہیں میری عزت نو ہاتھ پا لیا، دنیا عورتاں بھی ہاں نال ہاں ملاؤن لگ پیاں، یہو جہا بندہ گھراں وچ رکھن دے قابل نہیں، یا اینو جیل وچ سٹ دتا جائے یا اینو سزا دتی جائے۔ ہن جدوں بادشاہ نے تفتیش کیتی کہنے لگی ما خطبکن اذ راوتن یوسف قلنا حاشا للہ ما علمنا علیہ من سوء قالت امرأۃ العزیز الآن حساس الحق انا راوتته عن نفسه وَإِنَّهُ لَمِنَ الصَّادِقِينَ۔ تے عزیز مصر دی بیوی کہنے لگی میں ایسے گل دے انتظار ویسا کہ ساری گل کھل جائے، یوسف بے گناہ ہے، مندی پہ یہ یوسف بے گناہ ہے، یوسف دے ذمے کوئی گل نہیں، انا راوتہ عن نفسی، میں انہوں آپ میں ورگلاؤں دی کوشش کی تھی، گل صاف ہو گئی، یوسف بے گناہ جیل وچ پیا، اپنا کردار بچاؤن واسطے بادشاہ نے آ کے جلدی جا کے لے کے آؤ۔ تحقیق ہو گئی بھی تو پاک صاحب تیرے ذمہ کوئی گل نہیں۔ انہاں عزیز مصر دی عورت دیاں سہیلیاں نے، عزیز مصر دی عورت نے اے سارا مکر و فریب دا جال تنیا ہے جے دے اندر انہی کہ ساڑھے کو پھول ہو گئی، سستی ہو گئی، بے خبری ہو گئی، ساڑھی موجودگی دے اندر ایڈا نیک بندہ، ایڈا قابل بندہ جیل وچ گیا پیا، لے کے آؤ کڈ کے۔ جدوں جناب یوسف کو پیغام پہنچیا تے جناب یوسف فرماندے نے ما ابرئ نفسی ان النفس لامارۃ بالسوء الا من رحم ربی۔ فرمایا جڑا نفس ہے بندے نو حکم دیندا ہے، میں اپنے نفس دی بریت نہیں پیش کردا، وما ابرئ نفسی ان النفس لامارۃ بالسوء الا من رحم ربی۔ اس نفس دے ورگلاؤن کولوں اوہی بچدا جنوں رب بچا لوے، جنوں رب بچاوے وہ بچدا۔ تے بادشاہ دا پیغام پہنچیا کہ انہوں لے کے آؤ، تو مفسرین نے لکھا جدوں جناب یوسف آئے نال تو کول تخت بہا لیا، وہ دے نال گلاں بھی کیتیاں، ہولی ہولی دے کان دے اندر ایک دوے نال سارے تبادلہ خیالات بھی کیتا، کہنے لگا انک لدینا مکین و امین، اج تو بعد ساڈے اقتدار دا حصے دار ہے، آج تو بعد میری حکومت دا حصے دار، استخلصہ، جاؤ لے آؤ میں نو اپنا وزیر مشیر بناواں، میں نو چن لیا اپنے واسطے، استخلصہ۔ جدو آیا فرمایا انک لدینا مکین و امین، تو سارے کو عزتہ والا بھی ہیں، امانت دار بھی ہیں، منتظم بھی بہت بڑا۔ جناب یوسف نے فرمایا پھر منو خزانے دے، اجعلنی علی خزائن الارض۔ یہ اقتدار دی پہلی پوڑی ہے، انشاءاللہ اگلے جنہیں گزارشات کرنی ہے،
تخت مصر کے حوالے کے نال اگلا جمعہ بڑا دلچسپ ہونا، بھائیاں نے بھی اگلے جمعے آنا انشاءاللہ گلا لین مصر وچوں تے ساتھی ٹائم نہ پہنچن اللہ دی رحمت نال اللہ کے دعا اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔ کچھ اعلانات نے